وزیراعظم شہباز شریف اج دو روزہ سرکاری دورے تے قطر روانہ ہون گے۔ وزیراعظم دوحہ وچ امیر قطر نال دو طرفہ ملاقات کرن گے۔ ترجمان دفتر خارجہ دے مطابق ملاقات وچ دو طرفہ تعلقات تے تبادلہ خیال کیتا جائے گا۔ تجارت، سرمایہ کاری سمیت مختلف شعبیاں وچ تعاون دے نویں امکانات دا جائزہ لیا جائے گا۔ نائب وزیراعظم اسحاق ڈار، وفاقی وزرا تے اعلیٰ سرکاری حکام وی نال ہون گے۔ سکیورٹی فورسز دا پشین وچ انٹیلیجنس بیسڈ آپریشن، خودکش حملہ آور سمیت فتنہ الخوارج دے پنج دہشت گرد ہلاک۔ I S P R دے مطابق شدید فائرنگ دے تبادلے وچ اک خودکش بمبار نے خود نوں دھماکے نال اڑا لیا۔ دہشت گرداں توں وڈی تعداد وچ اسلحہ، گولہ بارود برآمد۔ صدر مملکت، وزیراعظم تے وزیر داخلہ دا کامیاب کارروائی تے فورسز نوں خراج تحسین۔ سانحہ گل پلازہ، جوڈیشل کمیشن دی کارروائی، ایم کیو ایم نے فریق بنن دی درخواست کر دتی۔ جسٹس آغا فیصل نے آکھیا، فی الحال معذرت چاہندے ہاں، اجے کمیشن دی سماعت جاری ہے، تسی صحیح طور تے درخواست دائر کرو۔ میونسپل کمشنر سمیرا تے ایس ایس پی سٹی عارف عزیز وی کمیشن دے سامنے پیش۔ کمیشن نے ہور کارروائی 25 فروری تک ملتوی کر دتی۔ آئین تے قانون دی تشریح دا اختیار صرف وفاقی آئینی عدالت نوں ہی حاصل ہے۔ وفاقی آئینی عدالت دا فیصلہ جاری۔ جسٹس عامر فاروق نے عدالتی اختیارات دا فیصلہ خیبر پختونخوا دے سیلز ٹیکس دے مقدمہ وچ تحریر کیتا۔ وفاقی آئینی عدالت دے فیصلے دے مطابق 27ویں ترمیم توں پہلے قانون تے آئین دی تشریح دا اختیار سپریم کورٹ دا سی۔ نویں آئینی سکیم دے تحت آئین تے قانون دا تشریح دا اختیار آئینی عدالت دا ہے۔ لاہور ہائی کورٹ وچ پراپرٹی اونرشپ قانون دے خلاف درخواستاں تے سماعت۔ فل بینچ نے درخواستاں نوں جزوی نمٹا دتا۔ حکم امتناع لین والی درخواستاں نوں ٹریبیونل نوں سماعت تے بھجواؤن دا حکم۔ پراپرٹی اونرشپ آرڈیننس قانون دے خلاف درخواستاں نوں غیر ضروری قرار دیندے ہوئے نمٹا دتا گیا۔ تے پنجاب وچ پہلی واری مفت میت منتقلی سروس دا آغاز، وزیر اعلیٰ پنجاب مریم نواز نے منظوری دے دتی۔ وڈے سرکاری ہسپتالاں تے ہر تحصیل وچ سرکاری وہیکل سروس شروع کرن لئی پلان منگ لیا۔ وزیر اعلیٰ پنجاب مریم نواز دے زیر صدارت خصوصی اجلاس، پرائیویٹ ایمبولینس سروس نوں وی ریگولرائز کرن تے اتفاق۔ پرائیویٹ ایمبولینس سروس دے ریٹ مقرر کرن دی تجویز دا جائزہ۔ ہر تحصیل وچ ہسپتال توں گھر میت لے جان لئی کم از کم اک وین دستیاب ہوئے گی۔ مرحوم دے اہل خانہ ہسپتال کاؤنٹر توں مفت when service حاصل کر سکن گے۔ میت منتقلی سروس نوں سمارٹ مینجمنٹ سسٹم دے ذریعے مانیٹر کیتا جائے گا۔